گالا کٹ او اللہ دے قریب ہے اے جناب جیڑا بہتا سوٹا لاندا نا اے او اللہ دے قریب ہے اے جناب جیڑا بہتے گھنگرو پا کے توڑدا او دی دعا زیادہ جناب قبول ہوندی ہے او سونیا اے مت تینو کنے دے دتی اے جناب پٹھی مت کنے سمجھا دتی اللہ اللہ او اللہ ذوالجلال دی قسم ہے اللہ ذوالجلال دے محبوب پیغمبر نے فرمایا گھنٹی جڑی شیطان دی آئے آواز ہے نا او جیڑا شیطان دی آواز پا کے چلے اوندے تے رب کیویں راضی ہو سکدا ہے او جندے کپڑے گندے ہوئے حالانکہ اسلام تے کہہ رہے ہیں الطہور شطر الایمان اے صفائی نصف ایمان ہے او جدا ادھا ایمان بھی پورا نہیں او دی رب دعا کیویں قبول کرے گا میں تینوں دسنا چاہنا اللہ تے آندے نے اللہ یحب التوابین ویحب المتطہرین فرمایا اللہ آندے نے میں اس دے نال پیار کر جانا میں اون دے نال محبت کرنا ان اللہ یحب التوابین اللہ آندے نے جیڑا توبہ کرنے والا تے فرمایا وَيُحِبُّ الْمُتَطَّهِرِينَ فرمایا اللہ آندے نے میں اون دے نال پیار کرنا جڑا پاک رہندا ہے کڈی واضح گل ہے اللہ آندے نے جیڑا پاک رہندا ہے مینوں اون دے نال پیار ہے تے جڑا مہینے بعد نہ نائے اللہ اللہ جنے منتی او منگی منی ہوئے اے جی میں مرن تک نہیں نانا سال تک نہیں نا او سونے مت خیال کر اسی ولیاں دے گستاخ رب کعبہ دی قسم ہے جڑا کتاب و سنت دے خلاف چلے گا اسی انہوں ولی نہیں من سکتے جڑا حدیث دے خلاف چلے گا اسی انہوں ولی نہیں من سکتے اسی انہوں پیر نہیں سر پیر تے کہہ سکنے پر آدھے سینا رب محمد دی قسم ہے اوے ولی تے او ہندے اوے بولے تے قرآن بول جائے اوے بولے تے ادب کر جائے ان دی زبان چلے تے سچائی نکل جائے اے جتوں لنگ جائے اے اللہ دیاں رحمتیں ہو جائے اوے کی ہویا جتوں لنگ نا ملے دے بال بھی ڈار جان اس واسطے میں تینوں دسنا چاہنا ایسے لوگاں نو نہ سمجھے اگر